محمد عزیزان من میرے مسلمان نیرم اس بات پر غور کرنا اللہ دی قرآن دی دعوت مالکی کائنات خالق ارض و سما نے اعلان فرمایا آکیا وجزاہم بما صبروا جنتا وحریرا فرمایا لوگوں صبر کرنا زمیشہ دے وقت پریشانیاں دے وقت اللہ دے قرآن دا دوجہ مقام سیمان فرمانا مالک نے آکھیا یا ایوہ الذین آمنو اے ایمان والے اللہ نے ایک کٹ 60 دفعہ قرآن پاک دے اندر آمنو دا لفظ استعمال کیتا ہے ایمان والے انو مخاطب فرمایا کہ ایمان والے استعینو مدد مگنی اللہ دے کولو سوال کرنا تے اللہ دے کولو کرنا عزت مگنی تے اللہ دے کولو مگنی میرے ابیرہ جس نبی دا کلمہ پڑھے آوے جنہوں اپنا رہبر تے رہنما منے آوے جنہوں مرشد آدم منے آوے جس پیر دی آمد ربیع الاول دے مہینے اندر ہوئی ہے میرے ابیرہ ایک اور پیغمبر او سوہنے نبی آقا ساتھ پیارے نبی آئے نے او کون آیا آج اس دنیا اندر تے ہوئیاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر بے عجب بہارا آئیاں تے جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مر دیاں رہ گئیاں دائیاں میرے امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے مالک نے قرآن نازل فرمایا آکھیا ان اللہ مع الصابرین فرمایا جڑا بندہ صبر کر جاندہ دکھان دے وقت اللہ تعالیٰ اس بندے دے نال لوگوں جس نبی دا کلمہ پڑھیا ازمیشاں نہیں آئیاں پریشانیاں آئیاں لوگاں نے میرے نبی نو تنگ کیتا میرے آقا علیہ السلام تے گندیاں اوجریاں سٹیاں میرے آقا علیہ السلام کرو نکل دے میرے نبی دے کوئران دے اندر پاؤں مبارک دے اندر کافر زی ظالم بیمان کنڈے بھی چھا کے چلے جان دے میرے پاک پیغمبر اونا کندیاں تے قدم رکھ دے میرے نبی دیاں اکھیاں جو آنسو نکل دے قدرات قصور کی وجہ کی میرے پاک پیغمبر جدوں میں سوال کیتا اس مالک دے کولو کیتا محبت دے نال میں جملہ بول دے ماں اللہ دے نبی کنڈیاں تے قدم رکھے آؤ آسمانہ وال چہرہ اٹھایا تے آکھے آؤ اللہ کہ کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ اللہ کہ کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ کہ کانٹوں پر بھی نیند آ جاتی ہے آرام کے ساتھ اگر وہ چاہے کہ قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے کہ یتیموں کو پیغمبر کر دے اگر وہ چاہے کہ یتیموں کو پیغمبر کر دے کو نبی محمد عزیزان من میرے مسلمان نیرم اس بات پر غور کرنا حضرات آخری کل میری وال ویکھے آجے میرے پاک پیغمبر علیہ السلام نے آکھیا لوگوں تلک الایام نداولها بین الناس اللہ دن پھر کے لئے ہم دے کتے چنگے دن کتے مارے دن میرے ابیرہ کوئی چگیاں دے اندر اپنی زندگی دے ایام گزارے نے دے کئی کوٹھیاں تے بنگلیاں دے اندر اپنی زندگی دے ایام گزارے نے کوئی اچھا کھا
جا رہے ہیں کوئی اچھا پا رہے آوے کوئی سڑکاں تے پیا رول لاوے اے نظام خدا بندی اور لوگوں تلکل ایام نداولها بین الناس اللہ دنوں پھر کے لے ہوندے نے اس آیت دا ترجمہ سن لو میں بات ختم کراؤں نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہنس دینے نہ ہر ایک صورت رونی ہے ویرو پنڈ دکھان دی سر تے جا جس ٹونی ہے اس ٹونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غماں تو چھٹی ملتی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے ہوون کئی ہوندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بوتے گرماں والے نے ادھے لسی پیننو ملدی نہیں کہیں کتے دودھی پالے نے ادھے سونا ہی سونا سونا ہے ادھے کنا بچنا والے نے ادھے اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں کئی دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ادھے جمن تے خوشیاں ہو رہیاں نے ادھے اٹھ جنازے جا رہے نے ادھے مہندیاں تیل پہ چڑھ دے نے کئی میت نو نہلا رہے نے ادھے شیرے گانے پہ بن دے نے کئی قبراں وچ دفنا رہے نے کئی کرسیاں تے چر بیٹھے نے کئی کدے دے چرگے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے حضرات نظام خدا بندی بخاری دی حدیث سنیا جی میرے آقا جا رہے نے میرے نبی دیاں نگاہاں پئیاں میرے کملی والے آقا نے ویکھیا قبرستان دے اندر ایک وڈیری جی اماں روئی جا رہی ہے قبر تے بیٹھی اپنی اکھاں چوں آنسو بہائی جا رہی ہے آقا فرماندے نے بی بی اسبری اتق اللہ بی بی صبر کر جاؤ اللہ دے کولوں ڈر جاؤ حضرات اس اماں نے مڑ کے ویکھیا کوئی نہیں سرکاری خردے رہنے والوں شیخ پورا دے غیور مسلمانوں حضرت صدیق اکبر مسجد دے اندر آنے والوں سیرت النبی خاری محمد سمیع اللہ ساجد صاحب دی محفل دی رونق دی زینت بننے والوں آخری پیغام فقیر دا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے رہ جانا اپنی تقرینوں پھبان واسطے سجان واسطے گلاں نہیں کر رہا آخری گل میرے وال ویکھیا جے میں اللہ دا واسطہ دے کے گواں گا جس علماء دی تقریر سنی جے ذرا رات نو لیٹ کے ذہن اندر تصور لے آ کے سوچیا کر اسی کی گلاں سنیاں نے کر دے کی پے میرے آقا علیہ السلام نو اماں نے ویکھیا کوئی نہیں آندی جا چلا جاؤ مینوں صبر دا کہہ رہے ہیں جڑا غم میرے تے آیا وے جڑا پریشانی دا پہاڑ میرے تے ٹوٹیا وے تیرے تے ٹوٹیا ہوندا تے میں ویندی کنے صبر کرنا وے اس اماں نو پتہ کوئی نہیں اے آمینہ دا در یتیم ہجے دنیا تے آیا نہیں باپ دا سایہ اٹھ گیا جے 6 سال دی عمر ماں آمینہ جدائیاں دے کے چلیاں گئیاں تھوڑی جی عمر ہوئی ہے میرے آقا دے دادا جان دنیا تو چلے گئے انہوں پتہ نہیں وہ نبی ہے جڑا چل دے تے لوگ مار کے چلے جان دے میرے آقا دی بیٹی زینب دے پیٹ اندر نظام آرے گیا میرے نبی نے بے صبری دا مظاہرہ نہ کیتا حضرات اماں نو کسے دسے اماں انہوں پتہ نہیں صبر دیاں تکی تلقین نہ کرن والا ساری کائنات دا امام محمد
محمد سی صلی اللہ علیہ وسلم اما چل دی نبی پاک دے کول آئی آ کے ہاتھ باندھی اللہ دے رسول مینوں معاف کر دے اج میرا جوان پتر دنیا تو چلا گیا اور لوگوں بتا دینا جدا جوان بیٹا دنیا تو چلا جاوے اللہ تو بعد ماپیاں دا سہارا ہویا کر داوے ماپیاں نو بڑیاں آساں امیدیاں ہوندیاں نے میرا بیٹا جوان ہوئے گا اینو جوانیاں مان دے ویکھاں گے ادا نکاح کران گے میرے ابیرا جوان پتر دا لاشا جدو بڑا باپ اٹھاندا وے تے روندے آندا پترا باریاں تے میریاں سن تو لے گیا میں دعا کرنا اللہ اس مجلس دے اندر جدا جوان بیٹا بیمار ہے اللہ شفا مان دے دے جنہاں دے جوان پتر دنیا تو چلے گئے اللہ قبرانو جنت دا باغ بنا دے آندھی سونے میرا بیٹا دنیا تو چلا گیا میں اپنے پتر نو بڑے لاڈا نال پالیا سینا میں اپنے بیٹے نال بڑی محبت کرنی سا میرا بیٹا میرے نال بڑا پیار کردا سی اور لوگوں بتا دینا بیٹا تھوڑی دیر کر لیٹا وے ماں نو نیند نہیں ہوندی دروازیاں تے جا کے اپنے بیٹے دیاں راواں تک دی رہندی آندھی مینوں نیند نہیں ہوندی جدوں تک میرا لال نہ آیا میرا شہزادہ نہ آیا میرے دل نو چین نہیں ہوندا حضرات بچہ سکول چو لیٹا وے ماں گلیاں تے اندر جا کے ویندی اجے تک میرا لال گھر نہیں آیا ایتھے ماں دی محبت میرے آقا فرماندے نے بی بی انما الصبر عند الصدمۃ الاولی جدوں صدمہ پریشانی آ جاوے او دے شروع دے اندر صبر کرنا چاہیے او لوگوں ساڈا ایمان ہے اہل حدیث دا مسلک اس بات دی دعوت دے رہے آوے کہ مشکلہ مصیبتاں اوندیاں اللہ دی طرفوں نے انہاں نو ختم کرن والا کون ہے جڑا اللہ دا کھاندا سجا چوکے بولے مشکلہ ٹالن والا کون ہے اللہ اس واسطے پیغام دے جاواں محبت دی دعوت دے جاواں لوگوں کہ مشکلاں نو ٹال دائے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دائے اللہ بادشاہ جڑا اللہ نو بادشاہ ماندا وے جنا مشکل کشا تے حاجت روا عزت دین والا تے بگڑیاں بنان والا اولاداں دین والا اللہ نو ماندا وے جنوں اللہ نے عزت دتی محبت نال بولے آجے اج محبت نال اللہ بادشاہ کہہ دیو شاید اللہ نو اے لفظ بولنا پسند آ جاوے نجات دا ذریعہ بن جاوے کہ مشکلاں نو ٹال دائے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دائے دوسرا کہنا اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دائے اللہ بادشاہ حاجت روا مشکل کشا امام اللہ محمدی صاحب مشکلاں نو ٹال دائے اللہ بادشاہ اور ڈگیاں نو سنبھال دائے اللہ بادشاہ بندا نہیں جہان تے جنہاں دا کوئی بھی بندا نہیں جہان تے جنہاں دا کوئی بھی انہاں نو میں پال دائے اللہ بادشاہ انہاں نو میں سنبھال دائے اللہ بادشاہ مشکلاں نو ٹال دائے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دائے اللہ بادشاہ نبیاں تے ولیاں دا نبیاں تے ولیاں دا اے کوئی فیصلہ نبیاں تے ولیاں دا اے کوئی فیصلہ عروج تے زوال دائے اللہ بادشاہ مشکلاں نو ٹال دائے اللہ بادشاہ فقیران آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے السلام علیکم ورحمت اللہ